کچھ سادہ لوکاں نوں نا بندے بڑے طریقے نال لٹ لیندے نیں۔ ایسا گیڑا دیندے نا، اوہ آہندے نا بھئی جدوں تک لالچی زندہ نیں، اودوں تک بے ایماناں دی روزی چلدی رہنی اے۔ اوہ کوئی دور دراز پنڈ سی تے اوتھے نا نماز the time ہویا ظہر دا تے اک گڈی تے بزرگ انسان چلا گیا۔ داڑھی مبارک کافی خوبصورت رکھی ہوئی سی، گڈی چنگی، نال ڈرائیور، نال گارڈ۔ اوتھے نماز پڑھی، نماز پڑھ کے تے مولوی صاحب نال نا مسجد دے باہر اوہ جیہڑا بزرگ انسان جیہڑا آیا سی نا چودھری ٹائپ جیہڑا گڈی تے، اوہ پچھن لگ پیا بھئی ایتھے کی لوکاں دے وسائل نیں، کی حالات نیں۔ ایسے طرح پچھدیاں پچھدیاں نا تے اوہ مسجد دا کوئی تھوڑا بہتا نا کم ہون والا سی۔ اوہ جیہڑا بزرگ سی، اوہنے 50,000 روپیہ کڈھیا تے امام مسجد نوں دے دتا۔ اوہنوں آکھیا، "آ لے تے ایہدا مسجد دا کم کروا تے کسے نوں دسنا نہیں بھئی میں کون آں تے کدوں آیا تے کون دے گیا۔ تے باقی میں نا گیڑا شیڑا لاندا رہاندا، مہینے دو تک میں فیر آواں دا، جے کوئی پیسیاں دی لوڑ ہوئی تے مینوں دسیں، میں دے جاں گا۔" اوہ لیکن جدوں وی کسے نوں کوئی خوشی مل جاوے، اوہ پنڈ دے لوک سن، سادہ لوک سن، اوہناں نوں 50,000 روپے دی بڑی وڈی خوشی ملی کہ ساڈی مسجد جیہڑی اے مکمل ہو جائے گی، کم ہو جائے گا۔ اوہنے نا ایسے طرح لوکاں نوں دسنا، لوکاں نے پچھیا بھئی پیسے کتھوں آئے نیں؟ اوہنے دسنا شروع کر دتا کہ ایس طرح اک بزرگ آیا سی، اوہ پیسے دے گیا سی تے ایس طرح وعدہ کر گیا، فلانی ڈیٹ تے میں آواں دا، جنے چاہیدے ہوئے دسیو۔ ایسے طرح ہی اوہ بزرگ اپنے وعدے دے مطابق بالکل عین ٹائم تے اوسے تاریخ تے اوسے دیہاڑے فیر اوسے نماز دے ٹائم تے پہنچ آیا تے آن کے امام صاحب دے ہتھ چ لکھ روپیہ دے دتا۔ لوک باہر اکٹھے ہو گئے استقبال کرن واسطے کہ اک فرشتہ نما انسان آ گیا، ایہنوں اسیں جان نہیں دینا، تہاڈی ساڈے گھر دعوت۔ ایس طرح لوک کوئی اپنے گھر نوں کھچے، کوئی اپنے گھر نوں کھچے، اخیری لمبڑداراں دے گھر اوہدی بیٹھک ہو گئی، لمبڑداراں دے گھر جا کے اوہ بہہ گیا۔ لوکاں پچھن لگ پئے بزرگ، اوہنے کہیا، ایس طرح میرے پتر امریکہ ہوندے نیں، اوتھے ساڈیاں زمیناں نیں، اوتھے ساڈے کاروبار نیں، اوتھے ملاں نیں۔ جو جو وی اوہدے دل چ خیال آیا نا، اوہنے اوہناں لوکاں نوں گل سنا تی۔ تے لوک وی اوہدی گل نوں، ہر گل نوں 100% صحیح سمجھدے رہے۔ اوہنے کہیا، اوتھے جیہڑا وی اک واری ٹر جے، بھاویں پورا پنڈ اوہدے کولوں کھائی جاوے، نہیں مکدا۔ تہانوں جنے وی پیسے چاہیدے ہون، مینوں دس دیا کرو۔ اوہ لوکاں نے نا اخیری اک ایہہ آکھیا کہ توں ایس طرح کر کہ ساڈے پتر وی اوتھے پہنچا دے۔ اوہنے کہیا، ایہہ تے کم ہی کوئی نہیں، میں تے تہاڈے پتر پہنچا دیاں 2 مہینیاں دے وچ، اوتھے کامیاب کروا دے، ساڈیاں فیکٹریاں چ کم کرن گے، بعد چ اس توں بعد اپنیاں ملاں لایو تسیں۔ گل وڈی توں وڈی سنائی۔ لوک جیہڑے سن، اوہ وی سادہ لوک سن، اوہ لالچ چ آ گئے۔ اوہنے آکھیا، ٹھیک اے، پیسے اینا خرچہ ہونا تہاڈا۔ اوہناں نوں فلانی ڈیٹ تے میں آواں the time دے دتا 2 مہینیاں دا، تے اوہ فیر بزرگ چلا گیا۔ جدوں واپسی آیا، کسے کول کوئی مال ڈنگر سی، اوہناں اونے پونے نال دیاں پنڈاں چ ویچ تا، کسے زمیناں ویچ تیاں، کسے نے اپنا گھر ویچ تا، جو جو کوئی سونا زیور پیسہ سی نا، لوکاں اکٹھا کر کے تے رکھ لیا۔ پنڈ سی، سوواں دے حساب نال لوک رہندے سن۔ اوہ بزرگ واپس آیا، جو وی پیسہ دھیلا کروڑاں نال لے کے تے واپس چلا گیا۔ پرت کے تاریخ گواہ ہے کہ اس پنڈ دے وچ اج تک پتہ ہی نہیں چلیا کہ اوہ بزرگ کون سی، کتھوں آیا سی، کسے نوں پچھیا ہی نہیں۔ تے نہ اوہ واپس آیا دوبارہ تے نہ کوئی بندہ اوہناں دا امریکہ گیا۔ ساڈے سادہ لوکاں نال ایس طرح دے وی فراڈ ہو رہے نیں کہ تھوڑے جیہے روپیے وکھا کے اپنے آپ نوں اک امیر شو کرواندے نیں لوک۔ شو کروان توں بعد دے وچ اوہناں نوں ٹھگی لاندے نیں۔ یار، میں اپنے شہر دے وچ ویکھیا، باقیاں دا تے مینوں نہیں پتہ، بھئی جیہڑے لوک گھروں بھکھے نیں نا، اوہ سویرے اٹھ کے تے تازی شیو کردے نیں، لٹھے دا سوٹ پاندے نیں، نویں جتی پاندے نیں تے فیر شہر دے وچ چیز لین واسطے جاندے نیں، کیونکہ اوہناں ٹھگی مارنی ہوندی اے۔ تے ٹھگ جیہڑا، ایہدی چمک زیادہ ہوندی۔ تے جنہاں لوکاں دی جیب چ پیسے ہوندے نیں، اوہ جس طرح اٹھدے نیں سادہ لوک، اوسے طرح شہر نوں چل پیندے نیں، کیونکہ اوہناں نوں کسے نال لالچ نہیں ہوندا۔ اوہناں دی جیب چ نقد پیسے ہوندے نیں۔ جے اوہ ادھار وی کر آؤن نا، جیہڑی تاریخ دا وعدہ کرن، اس تاریخ تے جاندے نیں۔ تے جیہڑے لوک چمکدے نیں، ایہہ ہمیشہ ٹھگیاں ماردے نیں۔ ایہناں کولوں بچ کے رہیا کرو، ایویں دے کسے دے پیسے ویکھ کے لالچ چ نہ آیا کرو۔ ایہہ لوکاں صرف پیسہ رکھیا ہی لوکاں نوں ٹھگی مارن واسطے ہوندا اے۔ ایہہ صرف اک واری وکھا کے اوہ جیویں آہندے نا، پیسہ سٹ کے تے تماشا ویہندے نیں۔ ایہہ لوک تہانوں ٹھگی ماردے نیں تہاڈے تے تھوڑا جیہا خرچہ کر کے۔ ایہناں لوکاں دے کدی وی گیڑے چ نہ آیا کرو، ایہناں دو نمبر لوکاں کولوں ہمیشہ بچ کے رہیا کرو۔ باقی میری دعا اے، ہمیشہ ہسدے رہو، وسدے رہو، سلامت رہو۔